فرمایا ما کانا محمد صلی اللہ علیہ وسلم، اللہ نے فرمایا اے ساڈے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تواڈے مرداں وچوں کسے دے باپ نہیں۔ فرمایا ما کانا محمد ابا احد من رجالکم، اللہ کریم نے فرمایا اے جڑے پیارے محمد عربی علیہ السلام نے اے تواڈے مرداں وچوں کسے دے باپ، بولو کسے دے باپ، فرمایا ولیکن رسول اللہ، اللہ فرماتا ہے ہاں مگر اللہ دے رسول نے، مرداں چو کسے دے باپ نہیں مگر اللہ دے رسول ہیں۔ ولیکن رسول اللہ و خاتم النبیین، اللہ کریم نے فرمایا کہ اے جو میرے پیارے محمد عربی علیہ السلام نے اے تواڈے مرداں چو کسے دے باپ نہیں مگر اللہ دے رسول ہیں۔ تو فرمایا کنیاں شانہ والے رسول نے، وخاتم النبیین، اللہ نے فرمایا کہ جتھے اینیاں شانہ دتیاں نے نا اپنے محبوب نو ختم نبوت دا تاج بھی پا کے کرے ہے، اپنا آخری نبی بنا کے بھیجے ہے۔ تو پتہ چلے قرآن کریم دی نص تو امام الانبیاء علیہ السلام دی ذات رب دے پیارے محبوب کریم علیہ السلام اللہ دے او پیارے نبی نے کہ جنہاں نو رب نے آخری نبی بنا کے بھیجے ہے، بولو جنہاں نو اللہ نے آخری نبی بنا کے بھیجے ہے۔ آپ تو بعد صبح قیامت تک کائنات دے اتے کسے بھی طرح کوئی بھی نبی پیدا ہو سکدا، بولو یہ ساڈا عقیدہ ہے، کوئی بھی نبی پیدا ہو سکدا، امام الانبیاء علیہ السلام آخری نبی نے۔ ایسے آیا ہے قرآنیہ دے تحت مفسرین اکرام نے جو کتب دی اندر نقل فرمایا، اور امام حاکم رحمت اللہ تعالی علیہ نے اور دیگر کتاباں دی اندر ملدا ہے کہ ایک دن جناب زید بن حارثہ بچپن دا عالم ہے تے آپ اپنے والدین دے نال چلدے جا رہے نے، اگے کی ویکھیا ہے کہ بڑھا یہودی تے تریت پہ پڑھے، تریت دیاں تختیاں تریت دی کتاب وچوں تلاوت کر رہے ہیں۔ تے جس طرح قرآن پاک دے وچ تواڈے تے میرے آقا و مولا دا ذکر خیر ہے نا، انجی اللہ وحدہ لا شریک نے آسمانی کتاباں وچ بھی تواڈے تے میرے نبی مصطفیٰ جان رحمت دے ذکر دے چرچے بیان کیتے ہیں۔ تریت پڑھ رہے ہیں، ایک یہودی تریت دی تلاوت پیا کرے، تلاوت کردیاں نا او دی زبان تے تواڈے تے میرے آقا امام الانبیاء دا نام پاک آ گیا۔ تریت پڑھدیاں امام الانبیاء دا نام آیا نا، ہن جناب زید بن حارثہ چھوٹی عمر ہے، آپ نے جا سنیا نام، آپ دوڑ کے اس بابے کو دوبارہ گئے، جا کے فرمان لگے بابا جڑا ہون نہ پڑھے آئی یہ دوبارہ پڑھے نہ ذرا، انہوں پھر پڑھ۔ جناب زید بن حارثہ نے جدو آکھیا نا، اس بابے نے منمونی جی صورت ویکھی، چھوٹی عمر ہے، بچہ ہے،
انہیں دوبارہ پھر تریت دی اوہی آیت پڑھ دیتی جدے وچ تواڈے تے میرے نبی دے ذکر دے چرچے اللہ بیان فرمایا۔ او جدو پڑھی نا اللہ اکبر، تو جناب زید بن حارثہ نو سرکار دا نا ایڈا پیارا لگا، ایڈا پیارا امام الانبیاء دا اسم گرامی لگا ہے۔ جناب زید بن حارثہ رضی اللہ تعالیٰ نو بچپن دا عالم یہودی دی زبان وچوں جدو سنے آویں امام الانبیاء دا ذکر سنے آویں، ختم نبوت دے تاجدار دا ذکر سنے آویں، مازا آغل بسر دے کاجل والے نبی دا ذکر خیر سنے آویں، جناب زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ ان ڈٹھیاں امام الانبیاء نل پیار ہو گیا، ان ویکھیں کملی والے کریم آقا علیہ السلام دی محبت نے دل وچ ڈیرا ڈال لے آوے، دل وچ ڈیرا آ کے پا لے آوے۔ ہن جناب زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ آپ چل دیاں امام الانبیاء دا ذکر کر دینے، اٹھ دیاں امام الانبیاء دا ذکر کر دینے، بیٹھ دیاں امام الانبیاء دا ذکر کر دینے، اللہ اللہ لیٹ دیاں اٹھ دیاں بیٹھ دیاں سو دیاں جاگ دیاں، ہر ویلے اپنی زبان تے لفظ جناب والا امام الانبیاء دا، امام الانبیاء علیہ السلام دی غلامی، امام الانبیاء علیہ السلام دی محبت ایسی غلبہ پا گئی کہ ہر ویلے ذکر امام الانبیاء دا، ہر ویلے تذکرہ امام الانبیاء دا، ہر ویلے ذکر میرے نبی امام الانبیاء دا کرنا، کارنے تے کار نبی دا ذکر پہ کر دینے، اگر بازار وچ نے بازار وچ میرے نبی دے ذکر دیاں گلاں پہ کر دینے، بازار وچ بھی میرے نبی مصطفیٰ جان رحمت دے ذکر دیاں گلاں ہو رہیاں نے، اگر کار نے جناب زید بن حارثہ تے کار دے وچ ذکر خیر ہو رہے آوے، اگر کسے جناب والا دکان تے نے تے دکان تے ذکر خیر ہو رہے آوے، اللہ اکبر کیویں ذکر خیر ہو رہے آوے، جویں اج ساڈے مسلماناں دے بچے جنہاں نو اللہ شعور عطا کر دے وے، اللہ کملی والے دی محبت تے غلامی عطا کر دے وے، او جویں پڑھ دے نے یا محمد محمد میں کہتا رہا، یا محمد محمد، پڑھو پڑھو یا محمد محمد میں کہتا رہا، نور کے موتیوں کی لڑی بن گئی، یا محمد محمد میں کہتا رہا، سب مل کے پڑھیے یا محمد نور کے موتیوں کی لڑی بن گئی، آیتوں سے ملاتا رہا آیتیں، آیتوں سے ملاتا رہا آیتیں، جب یہ دیکھا تو نعت نبی بن گئی، آیتوں سے ملاتا رہا آیتیں، جب یہ دیکھا تو نعت نبی بن گئی۔ جناب زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ ایسا امام الانبیاء نال پیار ہویا، ایسی محبت دا غلبہ آ گیا، ان ہر لمحہ بلمحہ میرے نبی مصطفیٰ جان رحمت ختم نبوت دے تاجدار دا ذکر کرنا، کار دے اندر نے کار وچ میرے نبی دا ذکر پہ کر دینے، بازار وچ نے بازار وچ میرے نبی دا ذکر پہ کر دینے،
ہر جگہ تے امام الانبیاء دا ذکر پہ کر دینے، چونکہ والدین کافر نے، بے ایمان نے والدین، اللہ اللہ قربان جاواں۔ ادھر جناب زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ول جدوں ویکھ دے نے، آپ دی زبان تے میرے نبی دا ذکر ہے، آپ دی زبان تے آیا محمد یا رسول اللہ۔ حضرت زید بن حارثہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا نام سنیا تے پیار ہو گیا، نام مصطفیٰ سنے تریت پڑھنے والا جناب زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ جدو سرکار نہ پیار ہو گیا، محبت ہو گئی، حضور دی غلامی میں آ گئے نا، اللہ اکبر۔ اجے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ نہیں پڑھیا، جناب زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے والدین منع کر دینے، کہندے نے ہوئے زید بن حارثہ ایک ہی گل چھڑ دے انہاں دا نام، چھڑ دے اس نبی دا نام لینا۔ جناب زید بن حارثہ فرما دے نے بچپن دا عالم ہے، اینو آہدے جے ایمان، آکھیا ابا جی اماں جی کیوں نہ چھڑ دے ماں، آکھیا پتر انہاں دا نام نہ لے، انہاں دا ذکر نہ کر، آکھے اماں کیوں چھڑ دے ماں، جے چھڑ دے ماں دنیا ہو جاوے گزارا، جے چھڑ دے ماں دنیا ہو جاوے گزارا، نبی جی نو چھڑیاں گزارا نہیں ہونا، نبی جی نو چھڑیاں، ہاں نبی جی نو چھڑیاں گزارا نہیں ہونا، نبی جی نو چھڑیاں اے گزارا۔ امام الانبیاء علیہ السلام دے غلاموں والدین نے تنگ آ کے جناب زید بن حارثہ نو ان کر کے ڈک دیتا ہے، کمرے دے اندر بند کر دیتا، آکھیا ہون تے چھڑے گا نہ لینا، ہون تے یا محمد یا رسول اللہ کہنا چھڑے گا نا، مگر انہاں نو کی علم ہے اے عشق دی چنگاری ہور زیادہ تیز ہو جاوے گی۔ اللہ اللہ قربان جاواں، کتاباں دی اندر میں پڑھے آوے رات کار دے اندر چور آ گئے، ڈاکو آ گئے، آ کے انہوں نے اس مکان دا بھی دروازہ کھولے آوے، جدو کھولے آو اللہ اکبر، جتھے مال و اسباب لے کے جان لگے اوتھے جناب زید بن حارثہ نو بھی انہاں اٹھایا، اٹھا کے آکھن لگے چلو اور کچھ نہیں تے اس منڈے نو ویچ دیاں گے، انہوں ویچاں گے، غلام بنا کے ویچاں گے، اے دے بھی پیسے سانو ملن گے، اسی نفع اٹھا لواں گے، مگر کی جناب والا قدرت نو کچھ ہو رہی منظور ہے۔ ادھر زید بن حارثہ جس ویلے اللہ اکبر اللہ، یہ مکے جناب مکے دیاں منڈیاں دے اندر جدو تاجر پہنچے نے مکے دیاں منڈیاں دے اندر جا کے جس ویلے مل لایا، ایک امام الانبیاء علیہ السلام دا غلام ہے، ایک صحابی رسول جناب جنہ مل لے کے پیسیاں درہم دے نال خرید لے آوے، ہاں جناب زید بن حارثہ نو جس ویلے خرید لے آو، یہ لے کے امام الانبیاء علیہ السلام دے کار چلے گئے۔ حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ عنہا تا جدو کار ویکھیا، اے ماحول ویکھیا، کار دے اندر جناب والا ماحول ویکھیا، جناب زید بن حارثہ نو سارا معاملہ ہی بھول گیا، سارا معاملہ بھول گیا، ان اس کار دے اندر رونقاں تے بہاراں ویکھ کے کار کیتا ہے تیرے تے میرے کملی والے دا کار ہے، ایک کار کی دائے ختم نبوت دے تاجدار دا کار ہے، اس کار دی مالکہ کون ہے؟ سیدہ خدیجہ الکبریٰ ام المومنین رضی اللہ تعالیٰ عنہ سلام اللہ تعالیٰ علیہ۔ ان جدو ویکھیا زید بن حارثہ نو ماحول ملیا، ان جدو امام الانبیاء تشریف لے آئے، مزید چہرہ ودوہا ویکھ کے ویکھ دے ہی رہ گئے، ویکھ دے ہی رہ گئے، مزید پیار جناب والا محبت جڑی ہے انگڑائی دی اندر آئی، پیار انگڑائیاں لین لگ گیا، ان امام الانبیاء تے فدا ہو گئے۔ فدا کیوں نہ ہوندے؟ کہندے نے تو اے میرا چین تے قرار سونیا، تو اے میرا
سب مل کے گواہی دیو تو اے میرا چین تے قرار سونیا تو اے ساڈا چین تے قرار جناب زید بن حارثہ بچے بچپن دے عالم دے اندر امام الانبیاء دے چہرہ بدوہا تے جس ویلے نگاہ پئیے ویکھ دیاں سہار دل دے اندر عشق رسول نے انگڑائی لئی یہی جملے بولے میرا ذوق تے وجدان آندا ہے میرا ایمان گل کردا ہے آکھیا تو اے ساڈا چین تے قرار تو اے ساڈا چین تے قرار سونیا اے تو اے ساڈا چین تے قرار سونیا تیرے نال وسدی بہار سونیا تیرے نال وسدی حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دے گھر دا ماحول ملیا ادھروں ماں باپ بڑے پریشان کہ ساڈا پتر گیا تے گیا کدھر ہے بڑا تلاش کیتا اتنے وہم و گمان چ نہیں سی اس علاقے دے کچھ لوگ آئے یا کہ آپ دا چچا آیا مکے شہر دے بازار دے اندر انہیں ویکھیا نا تے ویکھ کے دو طرح دی روایت ملدی ایک تے ملدا ہے کہ جڑے لوگ آئے انہاں ویکھیا جناب زید بن حارثہ نا کعبے دے سین وچ مصطفیٰ جان رحمت بیٹھے نے زید بن حارثہ مصطفیٰ دی گود وچ بیٹھ کے کھیل دے پے نے ایک تے واقعہ ملدا ہے ایک ملدا ہے کہ مکے دی گلی وچ چلدیاں ویکھیا تے چاچے نے ویکھ کے نا متھے تے ہاتھ رکھ کے آکھن لگا بڑا بڑا میں تاجر ہاں رب نہ بھلاوے تے لگدا ساڈا بھتیجا ہے پیچھا کر دے کدھر جاندا ہے زید بن حارث کیڑے گھر داخل ہوندا ہے کی کردا ہے سارا ماحول ویکھ کے نا آپ دا چاچا واپس ٹر گیا جا دسیا بھرا نوں اور تسی رو رو کھپ گئے ہو ماں نبینی ہو گئی ہے پتر دی جدائی وچ پیسے کٹھے کرو تے چلو مکے دے وچ جے ساڈا منڈا مکے شہر دے اندر ہے تے ظاہر پیسے واہ چاہیے دینے پیسے اکٹھے کر کے تے لے چلو تے جا کے نا اس مقام تے جنہ کو ہے وے زید بن حارثہ انہاں نوں قیمت دینے تے پتر واپس لے آنے اللہ اکبر جڑے ویلے آپ دے چچا زید بن حارثہ رضی اللہ عنہ چاچا تایا دیگر افراد چلے نا مکہ المکرمہ آ گئے آئے کتھے امام الانبیاء دے آستانے تے میرے نبی پاک امام الانبیاء دے پاک گھر وچ آئے دروازہ کھٹکھٹایا رسول پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا زید جی آقا حکم ہوئے فرمایا جائیں نا دروازہ کھٹکیا باہر وے کون ہے جا دوڑ کے زید بن حارثہ گئے نا تے نہ دروازہ کھولیا تے ویکھیا سامنے آپ دا والد کھڑا ہے آپ دا والد کھڑا ہے نال کچھ عزیز و قربا کھڑے نے چاچا کھڑا ہے حضرت زید بن حارثہ نے کوئی گل نہیں کی تھی دوڑ کے آئے تے آ کے امام الانبیاء دے پیچھے چھپ گئے فرمایا زید کی گل ہے کون آیا ہے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے ابا جی آئے نے تو سرکار نے فرمایا چھپنا کیوں ہے چل انہوں نے مل جا کے لکنا کیوں ہے اپنے والد نو مل ملاقات کر اس دور وچ کافران نال سلام دعا بھی جائز سی بعد وچ منع کیتا گیا بعد وچ شریعت مصطفیٰ نے منع کیتا ہے فرمایا جا مل ٹھیک ہے آقا
آؤ مسلمان بھائیو، جناب زید بن حارثہ رضی اللہ عنہ حکم رسول نو تکمیل تک پہنچاؤن واسطے جدو اپنے والد دے کول گئے نے، جا کے سارے نال ملاقات کی تھی، ان والد نے امام الانبیاء علیہ السلام نو عرض کیتا، کہن لگا جی اے مال لے لو، جننے پیسے کہیں دے جے لے لو، تے ساڈا منڈا سانو واپس دے دیو، سی لین واسطے آئے ہاں۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا نہ بھائی نہ، پیسیاں دا کوئی مطالبہ نہیں، رقم دا کوئی مطالبہ نہیں، بس میرا ایک ہی تواڈے واسطے پیغام ہے، ایک ہی میرا تواڈے واسطے پیغام ہے۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا جے جاندا جے تے لے جاؤ، میں انہوں ڈکاں گا نہیں، روکاں گا نہیں، جاؤ لے جاؤ، پیسیاں دی کوئی لوڑ نہیں، اللہ قربان جاواں۔ ادھر زید بن حارثہ دے جڑے وہ رسا نے آپس وچ گلاں پہ کر دے نے، بھئی کیویں نہیں جائے گا ساڈے نال؟ اسی آکھنے ہاں بالکل ساڈے نال جان واسطے تیار ہو جائے گا۔ ہاں زید بن حارثہ چل نہ تیرا باپ لین واسطے آیا وے۔ حضرت زید بن حارثہ بچپن دا عالم ہے، آکھیا کیویں ٹر جاواں نال؟ آکھیا پتر بڑا سکون دیاں گے، بڑا تینوں آرام دیاں گے، کئی مہینے تے تینوں اسی پیر زمین تے نہیں رکھن دینا، کیوں اینے وقت بعد تینوں تیرے نال ساڈی ملاقات ہو رہی ہے، اس واسطے بیٹا ساڈے نال چلتے سہی، چل ساڈے نال، اسی تینوں بڑی عیش و عشرت عطا کران گے، تینوں بڑیاں محبتاں نال نوازاں گے۔ جناب زید بن حارثہ اکھاں وچ آنسو آ گئے، ادھر باپ دا چہرہ ہے، ادھر ودوحا دا چہرہ ہے، ادھر والد ہے، ادھر امام الانبیاء دی ذات ہے، ادھر چاچا کھڑا ہے، ادھر رسول خدا کھڑے نے، ادھر رشتہ دار کھڑے نے، ادھر اللہ دا محبوب امام الانبیاء کریم آقا علیہ السلام جلوہ گر نے۔ جس ویلے جناب زید بن حارثہ نے تکیا تے ویکھ کے کہندے نے کیویں تواڈے نال ٹر جاواں؟ اے ساریاں محبتاں لے جاؤ، اے ساریاں الفتاں لے جاؤ، اے سارے پیار لے جاؤ، جہو جہا پیار اس نوری چہرے والے نے دتا ہے زمانے چ کوئی دے ہی نہیں سکدا۔ یہو جی محبت میں نو امام الانبیاء عطا کیتی ہے، انج دی محبت کسے نہیں دینی۔ آکھیا کی ہو گیا زید بن حارثہ کیوں نہیں ساڈے نال جاندا؟ آکھیا تانوں نہیں پتہ مل گئے مصطفیٰ چاہیے، مل گئے مصطفیٰ فضل رب العلا، اور کیا چاہیے فضل رب العلا، فضل رب العلا، اور کیا چاہیے فضل رب العلا، اور کیا چاہیے مل گئے مصطفیٰ، اور یہ بس مل گئے مصطفیٰ، اور آکھیا جاؤ ٹر جاؤ، مینوں حبیب خدا مل گئے نے، مینوں کچھ نہیں چاہیے۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا زید جی آقا، اور پھر اتنے واقعہ ملتا ہے کہ ایک دیہڑے سرکار نہ بازار دے وچ تشریف لے جا رہے ہیں، زید بن حارثہ نال نے، یا کہ کعبہ شریف دے سین دے اندر نے۔ حضور نے فرمایا لوگو اے ویکھو کون ہے؟ کہ جی تہاڈا غلام ہے۔ امام الانبیاء نے فرمایا نہیں، یہ میرا بیٹا ہے۔ سرکار نے کی فرمایا ہے یہ میرا بیٹا ہے۔ جناب زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ جڑے ویلے سرکار نے فرمایا نا کہ جا تو اپنے والدین دے نال، انہاں نال ٹر جا، تے آقا نے فرمایا پیسیاں پوسیاں دی گل کو نہیں، میں تے آپ ورتاؤن آیا وا، انا آتینا کل کوثر دا اللہ نے مالک بنایا میں تے آپ تقسیم کرنے والا ماں، کوثر عطا فرمایا میرے رب نے مینوں، تسی پیسے دینو لے جاؤ۔ جناب زید بن حارثہ نو بھی لے جاؤ، پر ایک شرط تے، مشروط شرط ہے، زید بن حارثہ نو لے جاؤ
इनू मिल के ना तो फिर वापस छड़ जाया जे, मेरे बगैर इहदा गुजारा नहीं होना, मेरे बगैर इहदा गुजारा नहीं होना, क्योंकि ये तन मन धन विच ईमान दे अंदर एक ही गल आ गई है, जे छड़ देवां दुनिया हो जांदा गुजारा, जे छड़ देवां दुनिया हो जांदा गुजारा, नबी जी दे छड़िया गुजारा नहीं होना, नबी जी दे छड़िया। ये जनाबे ज़ैद बिन हारिसा रज़ी अल्लाह अन्हु जिस वेले जवान हो गए ने, इमामुल अंबिया करीम आका अलैहिस्सलाम दे गुलामों, आप दी शादी हो गई। आप दी शादी तो बाद आप जनाबे वाला अलहदगी जिस वेले आप इख्तियार कर गए, यानी ज़ौजा नू तलाक दे छड़िए, इमामुल अंबिया करीम आका अलैहिस्सलाम अल्लाह अल्लाह कुर्बान जावा, आपने फिर उस जग चुके आप सगे बेटे नहीं, आप वाकईतन ही गुलाम सन मेरे नबी इमामुल अंबिया दे, मुंह बोले बेटे नहीं। सरकारे मदीना इमामुल अंबिया अलैहिस्सलाम ने आप दी मुतलका दे नाल हजरत जनाबे ज़ैनब सलामुल्लाह अलैहा दे नाल मेरे ते तेरे आका इमामुल अंबिया ने निकाह फरमाया। जिसले निकाह कीता है आप हरमे नबी दे अंदर आप हरमे नबी बन गईयां, निकाह दे अंदर आ गईयां। काफरा ने रोला पाया, आखन लगे वेखो कल पुत्र सी, अज अपनी नौ नाल मुहम्मद ने निकाह कर लिया वे। माज़अल्लाह नाउज़ुबिल्लाह न करे कुफर कुफर ना बाशद, अल्लाह वहदाहु ला शरीक गैरत वाला है, गैरत वाले अनुरा पसंद करदा है। अल्लाह करीम ने गवाही दी, फरमाया चुप कर जो लाइनो, ओए काफरो बेदीनो चुप कर जो। मा काना मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वला रसूलल्लाहि व खातमन नबीय्यीन। फरमाया लाइनो बेईमानो भौंक दे जे, बकवास कर दे जे, कहते हो कि मुहम्मद अरबी अलैहिस्सलाम ने अपने बेटे दी बीवी नाल निकाह कीता, मुतलका बीवी नाल। रब ने फरमाया सुन लो, ये जड़े साडे प्यारे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने तुहाडे मर्दां विचों किसे दे बाप नहीं। अल्लाह ने फरमाया मेरा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तुहाडे मर्दां विचों किसे दा बाप, बोलो किसे दा बाप, या अल्लाह जे बाप नहीं तो फिर की फरमाया वला किर रसूल अल्लाह, हाँ मैं अल्लाह दा रसूल है, ये अल्लाह दे रसूल ने, या अल्लाह बस तेरे रसूल ने फरमाया ना ना, एक शान बड़ी अनमोल मैं अता पिया करना वा, वो शान है वखा तमन नबीय्यीन। फरमाया ये खत्मे नबुव्वत दा ताजदार बन के आया है, इस नबी नू मैं आखिरी नबी बना के भेजा है। हुण नबी किन्ने गले ने, बोलो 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 किन्ने गले ने, सारे नबी अल्लाह ने बना के भेजे। कोई दुनिया ते फैक्ट्री नहीं कि जो नबी बन के निकलता हुए, अल्लाह ने नबी बना के भेजे। जिन्ने नबी कले ने सारे ओ ही रब फरमादा पिया है, कायनात वाले हो याद रखिया जे बाकी नबी नबी बन के आए ने, ये आखिरी नबी बन के आ रहे, ये आखिरी नबी बन के आ रहा। वेखो रब दा फैसला, ते जेड़ा अज इस फैसले नू डिक्लेयर करे, अज इस फैसले नू चैलेंज करे, उदा खुलम खुला कुरान नू चैलेंज है। ते जेड़ा कुरान नू चैलेंज करे दसो मुसलमान है कि काफर है, बोलो बोलो, वो मुसलमान हो सकता। साडा ते अकीदा है ताज खत्मे नबूवत बनाया गया, ताज खत्मे नबूवत, हाँ ताज खत्मे नबूवत बना, ताज खत्मे नबूवत बनाया गया,
پھر وہ سجایا گیا، آپ کے سر پہ پھر وہ سجایا گیا، نعرہ صلی اللہ کا لگا گیا، نعرہ صلی لگایا گیا، نعرہ صلی اللہ کا لگایا گیا، ختم الانبیاء تیری کیا بات ہے، نعرہ صلی اللہ کا لگایا گیا، ختم الانبیاء تیری کیا بات ہے، تاج ختم نبوت بنایا گیا، تاج ختم نبوت آپ کے سر پہ پھر وہ سجایا گیا، آپ کے سر پہ پھر وہ آدم علیہ السلام نبی رسول بن کے آئے نے، نوح علیہ السلام آئے نے، شیش علیہ السلام آئے نے، ادریس علیہ السلام آئے نے، ایوب علیہ السلام آئے نے، جناب یعقوب علیہ السلام آئے نے، یوسف علیہ السلام آئے نے، ابراہیم نبی آئے نے، اسماعیل نبی آئے نے، عیسیٰ پاک آئے نے، 1,24,000 کم و بیش انبیاء تمام نبی رسول آئے نے، پر اے مقام کسے نو نہیں ملے، آپ کے سر پہ وہ پھر سجایا گیا، آپ کے سر پہ وہ پھر سجا، نعرہ صلی اللہ کا لگایا گیا، نعرہ ختم الانبیاء تیری کیا بات ہے، یوں تو سارے نبی محترم ہیں، مگر یوں تو سارے ہیں، مگر سرور انبیاء تیری کیا بات ہے، سرور انبیاء تیری کیا۔ عزیزان گرامی، اللہ نے کی فرمایا جن نے نبی رسول کلے نے اور رب اعلان کر رہا ہے، فرمایا وَلَٰكِن رسول اللہ وخاتم النبیین، اے محمد مصطفیٰ علیہ السلام میں اللہ دے رسول نے تے آخری نبی، آپ تو بعد کائنات دے اندر کسے طرح بھی کوئی نبی پیدا ہو سکدا جے کو چول مارے بروزی طور تے ذلی طور تے اے جناب فلاں فلاں فلاں، انہوں سمجھو اے پرلے درجے دا کمینہ کذاب لانتی ہے، نبی ہوئی ہے جڑا ساڈا نبی آخری نبی بن کے، یہ پتہ کی ہے، یہ عین ایمان ہے، یہ عین ایمان ہے۔ 1974 دے اندر آئین دے اندر سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ دا بیٹا حضرت سیدی و مرشدی استاد العلماء حضرت علامہ مولانا شاہ احمد نورانی صدیقی رحمت اللہ تعالی علیہ، آپ نے سینہ تان کے پارلیمنٹ ہاؤس دے اندر اس قانون نو پاس کروایا، اور پاکستان دے آئین دے اندر لکھیا گیا کہ مسلمان مومن اوہی ہے جیڑا نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نو اللہ دا آخری نبی منن والا ہے، جیڑا نہیں مندا او کل بھی کافر مرتد بے ایمان سی، او اج بھی کافر مرتد بے، یہ پاکستان دے آئین دے اندر ہے، یہ ساڈا حق ہے، اسی پاکستان دے بشندہ ہاں، پاکستان چ رہن والے ہاں، ساڈا حق ہے، یہ آئین پاکستان دی شک ہے۔
حضور دی ختم نبوت دا عقیدہ، اس عقیدے دی پاسداری کرنا، اس عقیدے نو مضبوطی نال تھامنا، اے آئین پاکستان چوں بھی ثابت ہے، اے آئین اسلام چوں بھی ثابت ہے، اللہ دے قرآن چوں بھی ثابت ہے، محمد دے فرمان چوں بھی ثابت ہے۔ تو آڈا تے میرا نبی اللہ دا، بولو بولو، اللہ دا آخری نبی، امام الانبیاء تو بعد کسے بھی طرح اجے مرزے لکھے ہے نا کتاباں اپنی ہیں میرے کول پئیاں نے، ویکھنا جو تے وہا سکنا، کدیاں دا میں اس طریقے نبیاں، کدیاں دا میں اس طریقے نبیاں، کدی بروزی طور تے، کدی ذلی طور تے، کدی کسے طرح، کدی کسے طرح۔ میں کیا ساڑھے ماریا پوہاں کے لتر تو موت ہوئے جڑی ایک دن ہونی، موت دا فیصلہ ٹل لے، ایک لمحہ بھی اگے پیچھے نہیں، ذلت دی زندگی جی کے مرنا پھر بھی ہے، عزت دی زندگی جی لے بندہ مرنا پھر بھی ہے، پر عزت والے دا وقار بن جاندہ ہے۔ اج بھی میاں نورانی دے نعرے وجدے نہیں کہ اج بھی اسے واسطے کہنے اسی ساڈا تے ایمان تے وجدان ہے، ساڈا بچہ اعلان کردا ہے گلی گلی کوچا کوچا کریا سن لو ختم نبوت دے منکرو دشمنو، میرے نبی دی ختم نبوت دے، جناب میرے نبی دی ختم نبوت دے ڈاکہ مارن والے ہو، چورو لٹیرے ہو، سن لو ساڈے بچے دا اعلان ہے، ہمیں ہے جان سے پیارا نشان ختم نبوت کا، ہمیں ہے جان سے ہمیں ہے جان سے پیارا نشان ختم نبوت کا، اٹھو گھر گھر میں پہنچا دو، اٹھو گھر گھر دو بیان ختم نبوت کا، اٹھو گھر گھر میں پہنچا دو بیان ختم نبوت کا۔ یہ نعرہ ہے امیر المومنین صدیق اکبر کا۔ ایک کسے ماڑے بندے نعرہ لائے، یہ نعرہ ہے امیر المومنین صدیق اکبر کا، کرو اپنے لہو سے بھی دیاں ختم نبوت کا، ہمیں ہے جان سے پیارا ختم نبوت نو معمولی نہ سمجھو، یہ عقیدہ معمولی ہے، یہ عقیدہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ جس عقیدے دی پاسداری کیتی ہے، جس عقیدے نو پروان چڑھایا ہے، سب تو پہلا مجاہد ختم نبوت کائنات دے اندر ہے وے نا حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ دی ذات ہے۔ اللہ نے بھی حضور دی ختم نبوت دا تحفظ کیتا ہے، رب نے نہیں فرمایا ما کان محمد نبا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین، یہ جڑے ساڈے محمد عربی علیہ السلام نے، یہ مردہ تواڈے مرداں چوں کسے دے باپ نہیں، یہ اللہ دے رسول نے تے میرے آخری نبی نے۔ رب بھی ختم نبوت دے عقیدے دا تحفظ کر رہا ہے۔ کیا عقیدہ ختم نبوت دا تحفظ کرنا پاکستان دے اندر گناہ ہے؟ مگر یاد رکھ لو جڑا عقیدہ ختم نبوت دا گردار بنے گا، دنیا تے اگر سا لے بھی لوے نا لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قبر دے وچ جس ویلے گیا پھر جڑا حال ہونا ہے، یہ پوچھنا ہے تے وہ گورا قبرستان اج بھی کراچی چ موجود ہے، گورنر سی ویلے دا
ਉਹਨੇ ਗਰਦਾਰੀ ਕੀਤੀ ਸੀ ਤੇ ਜਿੱਥੇ ਕਵਰ ਕੱਢਦੇ ਸਨ ਵਿੱਚੋਂ ਹੀ ਸੱਪ ਨਿਕਲਦੇ ਸਨ। ਐਂਡ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਇਹਨੂੰ ਇੱਥੇ ਹੀ ਦੱਬੋ। ਪਹੁੰਚੀ ਵਹਾਂ ਪੇ ਖਾਕ ਜਹਾਂ ਖਾ ਖਮੀਰ ਥਾ। ਉਹ ਗੋਰਾ ਕਬਰਸਤਾਨ ਵੀ ਸਾਈਆਂ ਦਾ ਹੈ, ਉਹ ਸਾਈਆਂ ਦਾ ਹੈ, ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਨਹੀਂ। ਪਹੁੰਚੀ ਵਹਾਂ ਪਰ ਖਾਕ ਜਹਾਂ ਕਾ ਖਮੀਰ ਥਾ। ਅੱਜ ਵੀ ਉੱਥੇ ਪਿਆ ہے، پر یاد رکھ لو پیر باہو نے فرمایا ہے قبراں بھی انہاں دیاں جیوندیاں نے جڑے مصطفیٰ دے ہو کے جان۔ قبر انہاں دی جیوے ہو، قبر انہاں دی جیوندی جڑے مصطفیٰ دے ہو کے جان۔ کریم آقا علیہ السلام دے نال وفا، حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ پہرے دار نے، صحابہ پہرے دار نے۔ جنگ یمامہ ویکھ لو، مسلمہ کذاب ایڈا لائن سی یہ دی ملاقات حضور نال ہوئی، حدیث پاک وچ آندا ہے۔ ملاقات ہوئی، چند بندے لے کے آیا، آکھن لگا جی میرے نال ایک گل کر لو پکی کہ یا تے مینوں ادھا علاقہ دیو، ادھے علاقے دا میں نبی ہاں، ادھے دے تسی ہو۔ فرمایا لعنت ہے تیرے تے بے ایماناں، تے یا انج کر لو کہ تسی جدو ٹر جاؤ گے نا پچھوں میں نبی بن جاؤں گا، تہاڈا خلیفہ ہوواں گا معاذ اللہ۔ سرکار نے ہاتھ وچ چھڑی مبارک سی کھجور دی، فرمایا جی تو آکھے نا ایندا ایک تیلا بھی میں تینوں نہیں دیاں گا، پنجابی زبان ترجمہ کر لو، ایدا بھی تو وارث نہیں۔ میں جا لائنہ دفع ہو جا۔ بعد نے خط وغیرہ لکھیا، حضرت جناب امام الانبیاء علیہ السلام دے صحابہ تشریف فرما نے، ایک صحابی دا نام ملدا ہے جناب حضرت حبیب بن زید رضی اللہ عنہ، بڑے غریب صحابی سن۔ جڈا بندہ غریب ہوندہ ہے نا اوڈا ایمان ہوندہ، پاورفل ہوندہ ہے، گل یاد رکھ۔